Assalamu alaikum viewers. Viewers, we am Tasu teachers, Tasu Margare Salman Shal. Viewers, nan munga da Adobe Photoshop second class shuru ko. Nan chiza mung kam tool le, da gay tool num de MARQUEE tool. MARQUEE tool ban ni munga selection ka wali shu. Munga se area select ka wala wadu ka na, na munga ga da MARQUEE tool patru bandi select ka wali shu. Pa MARQUEE tool ki da mung sara further bia so option zi. Awal ne padi kere MARQUEE rectangular tool, abal le elliptical MARQUEE tool. Khajib, tadere para mung shortcut ki istimalo M. Mung chida keyboard patru bani M press ku da mung sara ba MARQUEE tool apply ki gi. Dal tara lama file ta, file ki bera lama open ta, apadi ki ma yo object rawa gisto, for example, ma da object rawa gisto, open mi ko. Ta da mung sara open show, was jo M chipadi ki da kame area ra, da area sa ko ma da zu select ka wala wala ma, da mung bada sang select ko, dal te ki bada shu, da ba select ku, mouse bedrake ku, دل دیکھ با ماؤس ریلیس کو زمان سر با ایریا سلیکٹ شی خجی ویس زوے ما چی دا ایریا زو کاپی کول غارما او پا بلزی کی پیسٹ کول غارم نو سنگ چل بکو نو دا کاپی دا پارا مونگا شرکٹ کی استعمالاو کانٹرول پلس سی مونگ چی کانٹرول اونی سو او سی پریس کو زمان سر با آغا کاپی شی دل دیکھ زورا لما او ما یو نوی ڈاکومنٹ کولاو کو دا گورو جی ما یو نوی डॉक्यूमेंट की दल दे के डाला मामा प्रेस को कंट्रोल प्लस वी कंट्रोल प्लस वी नो चिकल मुंगा कंट्रोल प्लस वी प्रेस को दमुंग सर बागे लिकल से शिदल दे की पेस्ट जी दागो रजी दमुंग चकम लिकल मुंग चकम एरिया कटकड़ी हुआ दल दे के दमुंग सरा पेस्ट हुआ खजी देने इलावा देखिए वर्स द एरिया मास सेलेक्ट करी था जो हम द एरिया जो वापस खत्म वाल गालम मतलब यो सिलेक्शन दे यो डी सिलेक्शन दे इधर तू वापस खत्म वाल गाल द एरिया के ना नमूंग में लगाया पर इस्तेमाल हो डी कंट्रोल प्लस डी कंट्रोल प्लस डी मतलब दे डी सिलेक्शन दल देख रहा है क्लिक कर राइट देखो जो मुंग सर रह गए डी सिलेक्ट दही नहीं कहने जी जैसे मुंग कले क्लिक को जो मुंग सर भाई एरिया वापस डी सिलेक्ट शी तो तेरे पास मुंग शर्कट की इस्तेमाल हो कंट्रोल प्लस डी खा देने इलावा जो स्वयं जो ऊपर एक पल ऑब्जेक्ट की मल्टीपल एरिया सेलेक्ट करवा लगा लो माम ताकि यो दा एरिया शुवा यो दा एरिया शुवा यो दा एरिया शुवा दा जो सेलेक्ट करवा लगा लो माम तो संग चल बको दल दिखे जमुंग सरे उसको ऑप्शन दे पर दिखे जमुंग सरे अवल ने ऑप्शन दे न्यू सेलेक्शन तो उस दल दिखे राशि के ना दा कम ऑप्शन चले ददे नुम दे न्यू सेलेक्शन ददे दरे ऑप्शन दा कर दे दल दिखे जरा लमा मास एरिया सेलेक्ट ला अब देखो तो दा एरिया सेलेक्ट करवा लगा लो माम ہوں دا با زمانگ سر نیو سیلیکشن کی گی مطلب دا ایچ دا با چی دایو بختمی گی عدل دے کی بدایو سیلیٹ کی گی ٹھیک تی جی خواب وہ زویم چی ارانا مارا ملٹیپل ایریاز پکار دی لیکن زویم چی دا زویم آش دا ایریا ہم راشی او ایز ویل ایز دل دے کی دی ہم زمانگ سر یو ایریا سیلیکٹ شی نو سنگ چل بکو دے کی زمانگ سر آپشن دے ایڈ ٹو سیلیکشن چکل مونگا ایڈ ٹو سیلیکشن کلک کو دل دے کی راشو نو گوڑے زمانگ سر بس شی زمانگ سر دویم ایریا بس رو ہم سیلیکٹ شی یا دل دے کی زورا لما دا کلک کہے زمانگ سر بل ایریا ہم سیلیکٹ شولا دے کی زمانگ سر بل آپشن دے سبٹریکٹ فرام سیلیکشن دا کمانڈ سکار کہے سبٹریکٹ مطلب دے مائنس دے ایسا کو مونگا منفی کو زوے ما کنا چی دا کم ایریا دا دا جا کم آبجیکٹ ہے کنا دا صرف زمان دا دیزی پوری پکار دے دا جا کم ایریا دا دا زو ختم اول غالا ما نو سنگ چل بکاو دل دے کے برای شو دا دیزی پوری ڈریک کو نو گو رہ جی ونو را ایریا ختم شوا صرف دا ایریا پاتی شوا دل تا وقت گو رہی زوے ما چی دا ما دا دا ایریا جا کم دا آبجیکٹ کنا دا زو دا دیزی پوری سلیٹ کول غالا ما نو سنگ چل بکو دل دے کے برای شو او ماؤس با کلک کو ماؤس با ڈریک کو زمانگ سر با ایریا صرف پاتی شی نو را با ڈیلیٹ شی خجی بل دی که زمانگ سر کمانڈ دے انٹرسیکٹ انٹرسیکٹ و تیرے دا انٹرسیکشن نا دا سکار کئی دل دی که زورا لما ما یو ایریا سر ایک لا تا سو گو رہے کنجی و زمانگ سر پر دو آبجیٹس کی ایریا را لا
یو ایرا چکم دا کنا اغا زمون سره پره یو اپڈیٹ کرا ابلا ایرا پره اپڈیٹ کرا تا سو گو رای زمون سره پره اپڈیٹ کی سونه ایرا سلیکٹ شوی را کنا پره اپڈیٹ 1 کی او پا اپڈیٹ 2 کی سونه ایرا سلیکٹ شوی را سب دا ایرا با دوی سلیکٹ کی دا با پری ری انو ٹول ایراز با ڈیلیٹ کی دل گو رای زمون سره پره یو کیم سل لگ ایرا سلیکٹ شوی را او پره بل اپڈیٹ کیوم سل لگ ایرا سلیکٹ شوی را دل تلال اندر میں کلک کو موس میں ریلیز کو نو گو رہے جی صرف دا ایریا پاتیشوا اور دا ایریا پاتیشوا ولی پاتیشوا زکا دا زمون سر وقتی سلیکٹ شو خواہ بیا ہوتا گو رہے ہو پیرا دل دیکھ دی خواہ زرالا من نیو سلیکشن تا زرالا من دل دیکھ میں کلک کو زمان سر ایریا سلیکٹ شوا وز زو دا ایٹ سلیکشن دا پارا شارٹکٹ کی غوارم زیم چیرہ زمونگا سر ایریا ایٹ کو نغیر پارا با شارٹکٹ کی صحیح نو کدا مونږ راشو مونږ د کیبورډ په ترو باندې شفټ ونی سو کنه نو زمونږ سره بس شي زمونږ سره به درې زمونږ چکم دا ایرو راغلی ځکه کنه درې ایرو لاندې به پلس راشي پلس مطلب دا دی چې زمونږ سره شو اوس 8 ټو ایریا 8 شو او کمانډ سره 1 ټیو شو ته دی خو ګورې کنه ته شفټ پرې راي زمونږ سره کم ایریا را وس نیو سلیکشن کومګه شفټ ونی سو زمونږ سره به راشي 8 ټو سلیکشن دل دې کې راشي سلیکټ کای ایریا ایریا سلیکٹ شوا بس کتا سوائے چیر جو دین دا ایریا مائنس کول غوالما یہ خدا ٹول زبتا سی پلائی کولے شای کنا تا کم کمانڈ چرے تا دین علاوہ تا سو کلا آلٹ پریس کئی کنا جی آلٹ نو گولے دا مونگ سرے درے ایرو لاندی مائنس راغے مائنس مطلب دے سبٹرکشن دل دے کی راشا تا تو پدے باندی مائنس کولے شای خجی وز زمونگ سرے دے انٹرسیکٹ دلتا رہا لما انٹرسیکٹا نو گو رہے دا ایریا شوا دا والگا شانتی او دا ایریا شوا صرف دا ایریا با دوی را والی نو رہا بسکی نو رہا با ڈیلیٹ کی خواب تین علاوہ دیکھ زمان سرا بل دے الیپٹیکل مارک وی ٹول یو خو ریکٹنگولر مارک وی ٹول لے یو دے الیپٹیکل مارک وی ٹیل پدے کی مونگ سرے پدے کی مونگا سلیکشن کا ولی شو خوبا الیپس پا شیپ کی سرکل پر شیپ کے منگا دل کی سلیکشن کولی شو تو دے خوارش ہے مارکوی ٹول تا کلک ہے الیپٹیکل مارکوی ٹول نو گو رہے ہوتے ویورز نو گو رہے ٹک تو جی تو سنگ ایریا غوار تو دل کی ایریا سلیکٹ کولی شو خواہ دا دون ایریا ما سلیکٹ لا پر ایکیم آغا زور کانسیپٹ ہے کم چی پا ریکٹنگولر کیو دل ترالا ما دا ایریا ما دل دیکھ ما موف کمانڈ رو واغستو اور دا موف کمانڈ پتر بدا میں دیکھوا ڈریک کو اور دل دیکھ می ریلیز کو دا گو رہ جی دا مونگ سر آگا ایریا سا شولا سلیکٹ شولا ہے دل دیکھ مونگ آگا ڈریک للا ٹھیک تو جی خواہ اس پودی کی ایک کوئسٹن دا رہے دل دیکھ زمونگ سر دے الیپٹیکل مارک وی ٹول دا دے ہم شرکٹ کی ایم دا اور زمونگ سر بل لے الیپٹیکل مارک وی ٹول دا دے ہم شرکٹ کی ایم دا نو اس کے زو ایم پریس کو ما نو ما تا بکم یو ٹول اکٹیو کی گی اگا ریکٹنگولر برازی او کنا الیپٹیکل برازی نو گو رہی ویورز چکم ٹول زمونگ سر لاسٹ ٹائم اکٹیو ہی کنا نو ہم آگا ٹول با زمونگ سر اکٹیو کی گی بیا کما اب زمونگ سر اپلائی کی گی گو رہی پار ایزمپل وز زمونگ سر پڑی کرے الیپٹیکل مارک وی ٹول مونگا لاسٹ ٹائم استعمال کرے ہو الیپٹیکل مارک وی ٹول دل تک جو لما ما بلپ کمانڈ رواغ استلو وز چکل جو ایم پریس کو ما کنا تو دل دیکھ گو رہی چکل جو ایم پریس کو ما وزا ما سر با الیپٹیکل مارک وی ٹول اپلائی کی گی وز کے پار ایزامپل لاسٹ ٹائم ما استعمال کرے دے ریکٹنگولر مارک وی ٹول او دل دیکھ وز جو بیا دا کی بورڈ پتر بانی ایم پریس کما وزا ما سر بسر آزی ریکٹنگولر مارک وی ٹول ولی تو اس تو ما ہوئے کنا چمونگا لاسٹ ٹائم کم یو استعمال کری او نو آغا ٹول با زمونگ سرا اپلائی کی گی کاغا ریکٹنگولری او کاغا مارکوی او کاغا الیپٹیکلی کہ دیکھیں ہر جو زمونگ سرا باغا اپلائی کی گی نو وی ورس داو نن زمونگا ننے کلاس زمان امید دے تاسو بخوخ شوی تاسو بکم زکی نپوئے گئے تاسو بکم زکی سمسلی نو تاسو خپل کوئسٹن پا کمنٹ کی کولے شئے خوشحالو سائی عبادو سائی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. Thank you.